بنا دے، اس قبر نو جنت دا بغیچہ بنا دے۔ میرے آقا نے خود اما جی خدیجہ ام المومنین میرے پاک پیغمبر دی پہلی بیوی ہے رضی اللہ تعالی عنہ، اپنے ہاتھاں نال لحد والی قبر اندر میت نو اتاریا۔ آقا روئی جاندے نے، دعاواں کری جاندے نے، اور اے صدمہ جڑی خدیجہ اج میرے پیغمبر نو جدائیاں دے گئی، خدا دی قسم جب تک میرے آقا زندہ رہے ہمیشہ خدیجہ نو یاد کردے رہے۔ اور سنو دھیان نال، رات میں بات نو اگے توڑ نہ جانا، اما جی خدیجہ فوت ہو گئی ہیں، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی غمخوار بیوی فوت ہو گئی۔ نہیں موت کسے نو چھوڑ دیجئے، جڈا مرضی کوئی بنے گا موت نہیں چھوڑ دی، اور نہیں موت کسے نو چھوڑ دیجئے، چن چن کے کلیاں توڑ دیجئے، مکھ پیاریاں ولو موڑ دیجئے، پڑھو لا الہ الا اللہ۔ ایتھے آندا مولوی جی اے جگ مٹھا اگلا کہہ بٹھا، جدوں آئے گی دیکھی جائے گی، جدوں مران گے پھر دیکھا جائے گا، شراباں آمیں جوا آمیں بے حیائی۔ یا ایھا النبی کل ازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ اللہ تعالی دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کائنات امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دے لال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات، آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر ام المومنین خاتون اول سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پہلی بیوی، غمخوار وفادار اور دعویدار سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا، اما جان دی عظمت شان دے حوالے نال گفتگو چل رہی ہے۔ آج دوسرا خطبہ جمعۃ المبارک ہے۔ پیارے آقا نال محبت اور زندگی دے آخری لمحات دا اور پیارے آقا علیہ الصلوۃ والسلام نال جدائی اور جدائی دا پھر صدمہ، اس حوالے نال انشاءاللہ اج دے اس خطبہ جمعہ دے اندر چند میری معروضات ہون گیاں۔ ذرا محبت نال، توجہ نال، اطمینان سکون نال تشریف رکھو۔ اللہ پاک میری اور تساں احباب دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا، کون خدیجہ رضی اللہ تعالی عنہا؟ حضرات
جڑیاں عورتاں وچوں سب نالوں پہلے نمبر تے اسلام لے کے آئیاں، اسلام قبول کیتا ہے، مرداں وچوں حضرت ابوبکر صدیق پہلے نمبر تے، غلاماں وچوں حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ، اور بچیاں وچوں سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ۔ غور کرنا، توجہ فرمانا، سیدہ خدیجہ کون نے؟ جنہ دے متعلق امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تمام دنیا دی عورتوں وچوں اللہ پاک نے جڑا مرتبہ مقام دیتا ہے افضل تے اعلی، وہ ہے مریم بنت عمران رضی اللہ تعالی عنہا۔ سیدہ مریم جو اللہ ذوالجلال دے پیغمبر جناب عیسیٰ علیہ السلام دی والدہ ماجدہ ہے، ان کا بڑا مرتبہ مقام ہے، لیکن امت محمدیہ دی اندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت اندر تمام بیویاں جو سب نالو اعلیٰ تے افضل مقام اگر کسے پایا ہے وہ اما جی خدیجہ نے، سب کہہ دیو رضی اللہ تعالی عنہا۔ اے مومنہ دی اما جان ہے، مومنہ دی ماں لگدی ہے۔ غور کرنا، توجہ فرمانا، اور جتنیاں پیغمبر دیاں بیویاں نے حضرات آپ علیہ السلام نے دیگر جو نکاح کیتے نے، جب تک سیدہ خدیجہ زندہ رہیاں نے نبی پاک نے کوئی دوسرا نکاح نہیں فرمایا۔ سیدہ خدیجہ تو بعد پھر یکے بعد دیگرے 10 نکاح پیارے آقا علیہ السلام نے فرمائے نے۔ غور کرنا، توجہ فرمانا، سب تو پہلی بیوی وفادار تابع دار اور غمخوار بیوی یہ ہے سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا۔ اور نبی پاک دیاں جتنیاں بیویاں نے یہ مومنہ دیاں ماواں نے، کی لگدیاں نے گج کے بولو، مومنہ دیاں ماواں نے۔ سنو ذرا محبت نہ، قرآن آندا ہے، فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے محبوبہ اعلان فرما دیو، فرمایا النبی اولا بالمؤمنین، کہہ دو النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم۔ اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے محبوب جی، حضرات گل سنیا گے، اللہ ذوالجلال فرما دے نے سونیا اپنی امت نو ذرا اعلان کر کے دس دیو، اور دنیا جہان دیو لوگو تہاڈیاں اپنیاں جاناں نالوں تانوں آمینہ دے لال زیادہ عزیز ہونے چاہیے نے، زیادہ محبوب تے پیارے ہونے چاہیے نے۔ اور اگلی گل مولا فرماندے نے، سنیا جے ذرا محبت نال، اللہ پاک فرما رہے نے وَأَزْوَاجُهُ، 21واں پارا، وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، نبی پاک دیاں بیویاں، نبی پاک دیاں جنیاں بھی بیویاں اے مومنہ دیاں ماواں نے، نبی پاک دیاں ازواج اے مومنہ دیاں ماواں لگ دیاں نے۔ حضرات گل سنیا گے، اجے بھی نہیں سمجھے قرآن دا ایک اور مقام ایتھے بھی نبی پاک دی ازواج دا تذکرہ ہے۔ سنو ذرا محبت نال، اے 22واں پارا شروع ہو رہا ہے، رب العالمین فرما رہے نے، فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دے، اپنی بیویاں نو کہہ دیو یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبہ مرض وکل قول معروفا۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں اے
میرے محبوب جی اپنی بیویاں نو کہہ دیو، اپنی بیویاں نو اعلان کر دیو یا نساء النبی، اللہ پاک فرما رہے نے اے نبی دیو بیویو، اے نبی دیو بیویو، اللہ پاک نبی پاک دیاں بیویاں نو مخاطب ہو کے اعلان فرما رہے نے یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا۔ اللہ پاک فرماندے نے نبی دیو بیویو تسی عام عورتاں نہیں جے، اللہ پاک نے عام عورتاں نالوں تہاڈا مقام اونچا کر دیتا ہے، تہاڈا مقام بڑا اعلیٰ کر دیتا ہے، تسی نبی پاک دیاں بیویاں ہو، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں۔ حضرات گل سنیا جے، اللہ پاک فرماندے نے جویں نبی پاک دا مقام اعلیٰ اوے تہاڈا بھی مقام اعلیٰ ہے، تہاڈے نسبت نبی پاک نال مل گئی ہے، تہاڈی شان نبی پاک دی وجہ نال بلند و بالا کر دیتی گئی، تسی عام عورتاں نہیں، تسی محمد پاک دیاں بیویاں ہو صلی اللہ علیہ وسلم، تہاڈے مقام نو اللہ پاک نے چار چاند لا دیتے ہیں۔ سنو ذرا دھیان نال، اور سمندری دیو پاسیو ایتھے صدر دی بیوی ہوئے خدا دی قسم بڑا مقام ہے، ایتھے کسے خطیب دی بیوی ہوئے لوگ آندے نے بھی یا کسے خطیب صاحب دی بیوی ہے ایندا بڑا مقام ہے، کسے قاری دی حافظ دی بیوی ہے ایندا بڑا مقام ہے، کسے چودھری دی بیوی ہے ایندا بڑا مقام ہے، اور خدا دی قسم ایتھے کسے پروفیسر تے دنیا دے دولت مند دی بیوی، اے بادشاہ دی بیوی، اے کونسلر تے ایم اے ایم پی اے دی بیوی ہے جی ایندا بڑا مقام ہے، ایندی بڑی شان ہے، اور میاں رب ذوالجلال دی قسم ہے انہاں عورتاں دی عظمت دے کیا کہنے جڑیاں میرے پاک پیغمبر دیاں بیویاں بن گئیاں۔ حضرات گل سنیا جے، جڑیاں میرے پاک پیغمبر دے بستر دا زینت بن گئیاں انہاں عورتاں دی عظمت دے کیا کہنے قرآن آندائیا نساء النبی، اللہ فرماندے نے نبی دیو بیویو تسی عام عورتاں نہیں جے، تسی تے نبی پاک دیاں بیویاں ہو، جدوں گل کرنی ہے ذرا احتیاط نال کل قولا معروفا، جدوں باہر دروازے تو کوئی آ کے گفتگو کرے اس انداز نال گل کرو، اپنے دل دے اندر کوئی مرض سے بیماری لے کے نہ جاوے، یہ نبی پاک دیو بیوی ہو اللہ پاک فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى۔ حضرات بائیواں پارہ رب ذوالجلال نے آخری پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں دا تذکرہ فرمایا، اور میرے پاک پیغمبر دیاں بیویاں نو اللہ پاک تنبیہ فرما رہے نے، نصیحت کر رہے ہیں، سنو ذرا محبت نہ قرآن آنگا ہے فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرُّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى۔ پھر کل فرمایا اللہ ذوالجلال نے وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ
پاک فرماندے نے نبی پاک دیو بیویو دور جہلیت دی طرح اسلام تو پہلا جویں بیبیاں بن سور کے باہر نکلدیاں سن اوویں بن سور کے باہر نہ نکلیا جے زیورات پا کے خوشبوواں لا کے بغیر پردے تو باہر نہ نکلیا جے دور جہلیت دی طرح تسی تے نبی پاک دیاں بیویاں جدوں باہر جانا ہے پردہ کر کے جانا ہے دور جہلیت دی طرح زیورات پا کے تے جناب بغیر پردے تو باہر نہیں نکلنا. سنو ذرا دھیان نال اللہ پاک فرما رہے ہیں نبی پاک دیو بیویو ولا تبرجن تبرج الجاہلیت الاولی جنہیں جہالت اندر بیبیاں بن سور کے باہر نکلتی ہیں سن اونج نہیں نکلنا. سنو ذرا دھیان نال یہ مطلب یہ نہیں کہ نبی پاک دیاں بیویاں نو اللہ پاک نے آرڈر کیتا ہے کہ دوجیاں بیویاں نبی پاک دا کلمہ پڑھن والیاں امت دی اے نکل جا نہ اللہ پاک نے نبی پاک دیاں عورتاں نو نبی پاک دیاں بیویاں نو سمجھایا یعنی تمام کلمہ پڑھن والیاں بیویاں دور جہلیت کی طرح ٹھمک کے باہر نہیں چلنا بغیر پردے تو بغیر جنا پردے تو باہر نہیں جن نکلنا لباس اچھا پہن کے برقع پا کے پردہ کر کے موٹیاں چادراں اوڑھ کے نکلنا ہے. سنو ذرا دھیان نال اللہ ذل جلال دا قرآن دوسرے مقام تے اللہ پاک فرماندے نے یا ایھا النبی کل ازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما. اللہ ذل جلال نے اس مقام تے نبی پاک دیاں بیویاں دا بھی تذکرہ فرمایا نبی پاک دیاں بیٹیاں دا بھی تذکرہ فرمایا نبی پاک دیاں حضرات کلمہ پڑھن والیاں عام عورتاں دا بھی تذکرہ فرمایا. توجہ میری طرف شور تھوڑا کٹ کرو حضرات گل سنیا گے اللہ ذل جلال فرماندے نے یا ایھا النبی اے نبی یعنی جناب محمد صلی اللہ علیہ وسلم سنیا کل ازواج کا اے میرے محبوبہ پہلے اپنی بیویاں نو کہہ دے بنات کا پھر اپنی بیٹیاں نو کہہ دے ونساء المؤمنین تے عام مومن عورتاں نو کہہ دے نی بیبیو جدوں گھراں چوں باہر نکلیا کرو یدنین علیہن من جلابیبہن نی بیبیو جدوں گھراں چوں باہر نکلو پردہ کر کے نکلو چہریاں نو چھپا کے نکلو جسم نو لکا کے نکلو باحیا بن کے نکلو با پردہ بن کے نکلو نظراں نو نیلیاں کر کے نکلو. سنو ذرا دھیان نال اللہ پاک نے اتنے سنیا جی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں آپ دیاں بیٹیاں تے عام عورتاں دا تذکرہ فرمایا اور نبی پاک فرماندے نے گل سنیا جے حضرات اتنے حدیث بھی سنا ترجمہ قرآن دا سنو پھر حدیث مصطفیٰ بھی سنو یدنین علیہن من جلابیبہن پردہ کر کے نکلو پردہ کر کے باحیا بن کے نکلو. اگے فرمایا یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین پردہ کرن والیاں بیبیاں پہچانیاں جان گیاں کہ پردہ کرن والیاں اللہ والیاں بیبیاں نے حیادار بیبیاں نے. حضرات گل سنیا جے جڑیاں بیبیاں پردہ کر دیاں او تے اللہ والیاں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماندے نے قرب قیامت بیبیاں انج دا لباس پان گیاں کپڑے پان دے باوجود
ننگیاں ہون گیا کی مانی یعنی اتنا باریک لباس پان گیا انہاں دا جسم نظر آئے گا. اللہ میری توبہ سنو ذرا دھیان نال آقا فرماندے نے جیڑی بی بی اور کروں بن سور کے میک اپ کر کے بغیر پردے تو باہر نکل دیے بازار دی اندر تر دیے سمندری والے اللہ دا واسطہ جے گل ذرا دھیان نہ سنو اپنے کولوں گل نہیں کرتا پیا. آمینہ دے لال نے فرمایا ہے جس مرشد دا میں تو کلمہ پڑھیا ہے اس پیغمبر نے فرمایا آقا فرماندے نے جیڑی بی بی بغیر پردے تو باہر نکل کے بازار دی زینت باندھی ہے جب تک بازار دی اندر تردی پھردی رہندی ہے گھرے واپس نہیں آندی اتنی دیر تک اللہ پاک دے فرشتے اس بی بی تے لعنت کردے رہندے. نوجوانوں پرائیں تے پین دے پردے دا اہتمام کر ماواں دے تے بیوی نو پردہ کرا. حضرات گل سن لو باپو تو بیٹیاں نو پردے دا اہتمام کراؤ. آمینہ دے لال نے فرمایا جیڑی بی بی بغیر پردے تو بازار اندر جاندی ہے بغیر پردے تو بازار اندر جاندی ہے جتنی دیر تک تردی پھردی رہندی ہے سنو ذرا دھیان نال اللہ پاک دے فرشتے اندے تے لعنت کردے نے پر اللہ والیاں بیویاں چہریاں نو چھپایا کردیاں نے جسم نو لکایا کردے اصل پردہ ہے ہی چہرے دا اصل پردہ چہرے دا ہوندا ہے. رات گل سنو ایک روایت اندر آوندا ہے جیڑی بی بی پردہ نہیں کردی رب دے فرشتے نو بے حیا لکھ دیندے نے. اللہ میری توبہ دعا کرو اللہ ہدایت عطا فرمائے. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے قرآن نازل فرمایا محبوبہ اپنی بیویاں نو اپنی بیٹیاں نو عام مومن عورتاں نو کہہ دے پردہ کریا کرو اے قرآن دا فیصلہ ہے رب رحمان دا فیصلہ. اور پردہ کرن دا آرڈر کون فرما رہے ہیں خدا دی قسم نماز جویں پڑھ دیاں ہو نماز دا آرڈر بھی اللہ پاک دا ہے حج کر دیاں ہو اے بھی آرڈر اللہ پاک دا ہے حضرات زکات دیندے ہو آرڈر اللہ پاک دا ہے اور باقی زندگی سنت دا مطابق جدوں پردے دا ٹائم آئے ادوں غفلت کا دی پھر ادوں غفلت کا دیے. خدا دی قسم جس رب نے دیگر نیکی دے کماں دا آرڈر دیتا ہے اسے خالق و مالک نے پردے دا بھی آرڈر دیتا ہے. میں دس رہا ہوں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرات اپنی بیویاں نو قرآن پڑھ کے سنایا. اللہ پاک میرے آقا دیاں بیویاں یعنی مومناں دیاں ماواں نو فرما رہے ہیں ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاۃ. نی نبی پاک دیو بیویو اے دے اندر ختیجہ بھی اے دے اندر سودا تے عائشہ بھی اے دے اندر ام سلمہ بھی اے دے اندر نبی پاک دیاں ساریاں بیویاں نے. اللہ فرماندے نے نبی پاک دیو بیویو پردہ کر کے باہر نکلیا کرو. حضرات ایتھے نبی پاک دیاں بیویاں دا تذکرہ جیڑا دوجا مقام تواڈے سامنے پڑھیا ہے اوتھے دیگر عورتاں دا بھی تذکرہ ہے یعنی جڑی گل نبی پاک دیاں بیویاں نو کہی جا رہی ہے وہ ساریاں عورتاں نو کہی جا رہی ہے. سنو ذرا دھیان نال اللہ فرماندے نے زکات دیو نمازاں پڑھو نبی پاک دی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت و فرما برداری کرو. اگے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ ذوالجلال فرماندے نے سنو سمندری دیو نوجوانوں تے بابے ہو اللہ ذوالجلال فرماندے نے نبی دیو بیوی ہو اللہ پاک نے اہل بیت نو پاک کر دیتا ہے. او پہلے بیوی
اہل بیت اندر پھر نبی پاک دی اولاد بھی، نبی پاک دیاں بیٹیاں بھی، آپ دے نواسے بھی اہل بیت اندر پہلے بیویاں نے. سنو ذرا دھیان نال، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں دا تذکرہ قرآن اندر. رات میں قرآن پڑھ کے ترجمہ ہی کراں، بات لمبی تے دور نکل جائے گی، میں گل نو اگے توڑنا چاہنا. سنو ذرا دھیان نال، اللہ ذوالجلال نے تے نبی پاک دیاں بیویاں دا تذکرہ فرمایا. میں ام المومنین سیدہ خدیجہ دا تذکرہ کرنا چاہنا. رضی اللہ غمخوار بیوی، تابعدار بیوی ہے. میرے پاک پیغمبر دی پہلی بیوی حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ. سیدہ خدیجہ دے بطن چوں اللہ پاک نے میرے نبی نو دو بیٹے عطا فرمائے نے، چار بیٹیاں دیدیاں نے. بڑا بیٹا قاسم 2 سال دی عمر اندر فوت ہو گیا. ایک بیٹا عبداللہ طیب طاہر، یہ بھی بچپن اندر فوت ہویا نا. ادھر مکے والے آندے نے محمد صلی اللہ علیہ وسلم تیرے پوت فوت ہو گئے، ہن تیرا نام کسے نہیں لینا، تیرا نام ختم ہو جانا ہے. اللہ جلال نے فرمایا اے میرے محبوبہ مکے والے جڑیاں گلاں پہ کرتے ہیں تو پریشان نہ ہو، میں تیرا رب جواب دینا وا. فرمایا بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. اللہ پاک فرماندے نے سونے محبوبہ تیرے دشمن تم کٹے نے، تیرے دشمن بے نام و نشان نے. میں رب نے تیرا نام بھی بلند کر دیتا ہے، میں رب نے تینوں حوض کوثر دا مالک بھی بنا دیتا ہے. تیرا نام تیری امت کے ذریعے قیامت تک گونجتا رہے گا. یعنی جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات پوت فوت ہو گئے. بیٹیاں 4 نے، بڑی بیٹی زینب رضی اللہ تعالیٰ عنہ، دوسری بیٹی رقیہ رضی اللہ تعالیٰ عنہ، تیسری بیٹی ام کلثوم. اصل دا نام آمنہ ہے لیکن کنیت زیادہ مشہور ہے ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ، لیکن ان دا اصل نام آمنہ سی، کنیت ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ. چوتھی بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ. 4 بیٹیاں نو اللہ پاک نے جوانی مانی نصیب فرمایا. اور وقت آیا اللہ پاک نے، میں پچھلے جمعے اندر بھی عرض کر چکا، بات نو اگے توڑا. میرے پاک پیغمبر تے پہلی وحی نازل ہوئی نا. سنو ذرا دھیان نال، اللہ پاک نے پہلی وحی غار حرا دے اندر نازل ہوئی ہے، قرآن دا اے مقام نازل ہویا. اللہ فرماندے نے اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم. اے جدوں وحی نازل ہوئی آقا کرے آئے آندے نے زملونی اے خدیجہ میرے اوپر چادر اوڑ دے، چادر اوڑ دے. چادر دے دیتی گئی ہے. سنو ذرا دھیان نال، ادھر گئی میرے مرشد پاک بیمار ہو گئے، طبیعت خراب ہو گئی، دل کے اندر خوف پیدا ہو گیا، وہی آنا بند ہو گیا. پہلی وہی آئی نا، اندے تو بعد پھر وہی آنا بند ہو گئی. بعد آندے نے 3 سال تک وہی نہیں آئی، بعد آندے نے 2.5 سال تک وہی نہیں آئی. بہرحال وہی دی بندش دے جڑے دن نے اسے اللہ پاک ہی بہتر جاندا ہے. بعد آندے نے تھوڑے دن بند ہوئی ہے، بعد آندے نے 2-2.5 سال وہی نہیں آئی. پہلا پیغام آیا پھر وہی دی بندش ہوگی. کیوں؟ تاکہ نبی پاک دے دل چوں خوف نکل جائے، اے جڑی پریشانی ختم ہو جائے. اے نبی پاک نو دوبارہ وہی دے آن دا انتظار تے اشتیاق شوق پیدا ہو جائے. محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم پہلا پیغام آیا آپ پریشان ہو گئے. اللہ پاک نے درمیان دے اندر وقفہ کر دیتا. وجہ کی ہے تاکہ پیغمبر انتظار کرے کہ دوبارہ رب دا پیغام آئے. تے جدوں دن واہ گزر گئے نبی پاک پریشان ہو گئے, آپ مایوس ہو گئے, جنگل نو نکل جایا کر دے, کبھی گارے ہراتے جاندے, کبھی ابو کبیس پہاڑ تے چڑھ جاندے کہ اللہ پاک وحی نازل فرما دوبارہ کوئی پیغام آئے. جیڑا پیغام اگے آیا دوبارہ عرصہ گزرتا جا رہا, پیغام کیوں نہیں آ رہا؟ پھر نبی پاک پریشان ہو کے رون لگ جاندے, ڈر محسوس ہوتا کتے جیڑا نبوت دا اللہ پاک نے مینوں منصب دیتا ہے کتے دوبارہ کھوتے نہیں لیا, کتے جیڑا پیغام ایک باری ملے ہے وہ بند کیوں ہو گیا؟ وجہ کی ہے؟ تو پیارے پیغمبر سوچیا کرتے, پریشان ہو جاندے. پہاڑ تے چڑھ کے نبی پاک بعض دفعہ اتنے پریشان, اتنی غمزدہ ہو کے اور اتنی بے صبری نال انتظار کرتے وہی دا پہاڑ تے چڑھ کے انج لگتا جی پہاڑ تو زمین تے گرن لگے میں. پھر آواز آندی اے محمد صلی اللہ علیہ وسلم سونیا حوصلہ کر, بے صبری نہ کر, حوصلہ کر, صبر کر, انتظار کر, تو اللہ ذوالجلال دا نبی تے رسول ہے. آواز آندی نبی پاک پھر مطمئن ہو جاندے کہ ہن پیغام آئے گا. حضرات کافی دن انتظار کرن تو بعد ایک دن مرشد پاک انج باہر نکلے نا, سامنے دیندے کی نے جناب جبرائیل علیہ الصلوۃ والسلام کرسی تے بیٹھے میں, بڑے خوبصورت حضرات پر نے. نبی پاک نے فرمایا اس کرسی نے زمین و آسمان نو ڈھانپ لیا ہے. نبی پاک نے منظر دیکھا, اتوں جلدی جلدی واپس کرے آئے, آ کے آندے نے زملونی خدیجہ زملونی, چادر اوڑ دے. نبی پاک جلدی نہ لیٹ گئے, اما جی خدیجہ نے چادر پا دیتی ہے, اجے آقا لیٹے ہی میں حضرت جبریل آ گئے, اوپر چادر لئیے. دوسرا پیغام دوسری مرتبہ وہی نازل ہوئی, آقا چادر اوڑ کے ستے میں جبریل آ کے آندے جی نے سنو ذرا محبت نہ قرآن دا اے مقام, فرمایا بسم اللہ الرحمن الرحیم. 29واں پارا دوسری مرتبہ اے پیغام نازل ہویا, آقا چادر اوڑھ کے لیٹے نے. جبریل فرماندے نے سونیا رب دا پیغام ہے, فرمایا یا ایھا المدثر اقرأ باسم ربک الذی خلق. اندے تو بعد اے دوجا مقام نازل ہویا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فإذا نقر في الناقور. اللہ پاک نے مقام نازل فرمایا, رب فرما رہے نہیں ایھا المدثر, او چادر اوڑھ کے سون والے آ, او چادر اوپر اوڑھ کے لیٹن والے آ, چادر اوپر لے کے سون والے آ. قم فانذر, کھڑا ہو جا سونیا, کھڑا ہو جا. وربک فکبر, اللہ پاک دیاں بڑائیاں تعریفاں بیان کر. وثیابک فطہر, اپنے کپڑیاں نو پاک رکھیا کر, اپنے کپڑیاں نو پاک رکھیا کر. اٹھ کے سونیا محبوبہ اوپر چادر اوڑھ کے سون والے آ, اٹھ پہ رب دا نام بلند کر دے, لوکاں نو دعوت دینی شروع کر دے. حضرات دوسرا مقام ہے وحی دا, پھر بگائے وہی تسلسل شروع ہو گئی. کہ فرمایا وانذر عشیرتک الاقربین, اپنے رشتے داراں نو دعوت دے دے. آقا رشتے داراں نو بلا کے آندے نے ان کے ذی نفسک من النار فإنی لا اغنی عنک من اللہ شیئا. اے
اے میری بیٹی، اے میری بیٹی فاطمہ، اے میری بیٹی زینب، نہیں میری او بیٹی ہو، نہیں میری او پھوپھی ہو۔ حضرات گل سنیا جے، نبی پاک نے اپنے چاچیاں نو، پھوپھیاں نو، چاچیاں نو دعوت دیتی ہے اللہ پاک کو ڈر جاؤ، رب دے عذاب کو ڈر جاؤ۔ اتنے اللہ پاک فرما رہے ہیں اٹھ کے لوگوں نو رب دے عذاب تو ڈراؤ۔ حضرات پہ تسلسل دعوت شروع ہو گئی، نبی پاک نے دعوتیں دیتی ہیں، اپنے بھی دشمن، بیگانے بھی دشمن، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دعوت دے جا رہے ہیں۔ مکے والے خوشی اندر میرے پاک پیغمبر نو قتل کے منصوبے بنا دے جا رہے ہیں۔ حضرات ان جملے تو بعد اگلی بات شروع کر، حضرات گل سنیا گے، میں صدقے نبوت کا اعلان کر کے محمد نے ڈھونڈا بھی ککھر لائی، ایرانی پرانی جاپانی مکی ہندی ملائی، بڑے لہو دے دشمن پڑھو مارو مارو دہائی دہائی، اے ساڈے خدا بے ادب جمع لئی پھردا ہے اکو خدا دی خدائی۔ لوگ دشمن میں آندے نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سارے بتاں نو رد کردا ہے، ایک رب دی دعوت دیندا ہے، اینو قتل کر دیو، ختم کر دیو، رب گنڈے کیتے گئے، ایندا بائیکاٹ کرو، کافراں نو تچکے لگے نے، یکے بادی کرے، امیر حمزہ مسلمان ہو گئے رضی اللہ تعالی، عمر ابن خطاب مسلمان ہوئے، اور بھی کئی حضرات گل سنیا گے۔ عورتاں وچوں پہلے نمبر تے اما جی خدیجہ، مرداں وچوں ابو بکر صدیق رضی اللہ تعالی، بچیاں وچوں مولا علی پاک رضی اللہ تعالی، غلاماں وچوں زید نے رضی اللہ تعالی۔ مکے والے نے ہن میرے نبی پاک دا بائیکاٹ کرنا شروع کر دیتا ہے۔ سنو دھیان نال، آندے نے ابو طالب دے، ابو طالب میرے پاک پیغمبر دا چچا بڑی حمایت کردا ہے، اور میرے آقا دی پہلی بیوی سیدہ خدیجہ نے بھی اخیر کر دیتی، وفاواں دی اخیر، محبت دی اخیر کر دیتی ہے۔ اور جتنا مال اما جی خدیجہ دا میرے پاک پیغمبر نے مالی سپورٹ کر دی ہے، میرے پاک پیغمبر نے تسلیاں دیندی ہے، حوصلہ دیندی ہے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم بار مکے والیاں نو دعوت دیندے، اے پتھر مار دے آقا زخمی ہو جاندے۔ حضرت امی جی خدیجہ اپنے دوپٹے نو پھاڑ کے نو جلا کے سوا بنا کے میرے پاک پیغمبر دے زخماں تے رکھ دی۔ پتہ ہے نا جدوں سوا زخم تے رکھی جائے خدا دی قسم خون رک جاندا ہے۔ اما جی خدیجہ محبت نہ کیا کر دی، اے سونے محبوبہ اللہ تانوں ضائع نہیں کرے گا، اللہ تانوں کلیاں نہیں چھڈے گا، سونے حوصلہ کرو تے صبر کرو، حوصلے تسلی دیا کر دی۔ ادھر ابو جال دوجے تیجے نے صحیفہ لے کے بیت اللہ دے اندر لکھا دیتا ہے کہ نبی پاک یعنی عبد المطلب تے بنو ہاشم دی اولاد دا بائیکاٹ۔ ابو لہب میرے پیغمبر دا چاچا ہے، ابو لہب تو علاوہ جتنے بنو ہاشم والے عبد المطلب دی مسلمان نے یا غیر مسلم سارے نبی پاک نال شیب ابی طالب دی گھاٹی اندر محصور ہو جاندے نے۔ اے 2.5-3 سال مکمل بائیکاٹ رہا ہے۔ 2.5-3 سال دے بعد نبی پاک ایک دن آندے نے، چاچا ابو طالب اے میرے نبی پاک دی نبوت دی بہت بڑی نشانی ہے۔ آقا فرماندے نے چاچا جی، چاچا بڑے پریشان ہیں کیونکہ لوگوں نے بائیکاٹ کر دیتا ہے، بول چول بند ہے، لین دین بند ہے، کھانا پینا بند ہے، رشتے ناتے دکھ سکھ آنا بند ہے، کھانا آ نہیں سکتا۔ صحابہ بڑے پریشان نے۔ گل سنیاں گے میرے مرشد پاک دے جتنے دیوانے میں خدا دی قسم درختوں دے پتے کھا کھا گزارا کر دے، جگاں دے پیر جناب محمد
صلی اللہ علیہ وسلم کے ساتھی جتنے نے درختوں کے پتے کھا کھا کے گزارا کر دے، سکے چمڑے پانی اندر پگو کے چوس چوس کے گزارا کر دے۔ سنو غور نال، حکیم بن حزام سیدہ خدیجہ دا پتیجا لگتا ہے، ایک دن کھانا لے کے اپنی پھوپھی نو دین واسطے جا رہے ہیں۔ ابو جہل نے کہا حکیم خبردار، اپنی پھوپھی کو کھانا تے اناج نہ پہنچایا کر، انہاں دا مکمل بائیکاٹ ہے، انج دا سخت ترین بائیکاٹ کیتا ہے۔ اما جی خدیجہ اسے بائیکاٹ دے اندر میرے مرشد پاک دے نال نے خدا دی قسم لے لو نہار گزارے، جیڑی نام دے اندر نامو ناس دے اندر پلی خدیجہ، دولت مند خدیجہ جیندے اونٹاں دیاں نکیلاں سونے دیاں نے، خدا دی قسم اج شیب ابی طالب دے اندر کھان لئی ڈنگ دا آٹا بھی کوئی نہیں، کھان ڈنگ دا آٹا بھی کوئی نہیں۔ اما جی خدیجہ ماریاں پی گئیاں، ایک عمر وڈیری ہے ایک عمر وڈیری ہے۔ ادھر نبوت دے 6ویں 7ویں سال دے اندر بائیکاٹ ہویا ہے کہ نبوت دا 10ویں سال تک اما جی خدیجہ محرم دے مہینے تک بائیکاٹ رہا، باہر نکل کے آئے نا بھوکاں دی وجہ نال، بیماریاں دی وجہ نال اما خدیجہ کمزور پی گئی، چہریاں تے سلوٹاں پی گئی، رنگ پیلا پی گیا ہے۔ تانوں پتہ ہے نا خدا دی قسم جدوں خون دی کمی ہو جائے، کھان پین دی وجہ نال خون دی کمی ہوندی ہے تے خون دی کمی نال یرکان ہو جاندا ہے، پیلیا ہو جاندا ہے۔ اما جی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا رضی اللہ تعالیٰ عنہا کھان پین کوئی چیز تے شے لبدی نہیں، صحابہ درختاں دے پتے کھاندے، عورتاں درختاں دے پتے کھاندیاں۔ صحابہ بیان کردے نے لوکو شیب ابی طالب دی کاٹی اندر سانو پخانا پیشاب اینج ہوندا جویں جانوراں دیاں مینگڑاں ہوندیاں نے، کیوں درختاں دے پتے جو کھایا کردے۔ ایک دن آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے انہاں لوکاں نے بددعا بھی کی تھی جے نہ اے صحیفہ لکھے آئے اندے ہاتھ شل ہو گئے۔ آقا فرماندے نے چاچا ابو طالب جنہاں نے صحیفہ لکھے آئی ظلم دیاں گلاں اللہ پاک نے مینوں بذریعہ وحی دسے آئے، کیڑے سیوخ پی گئی ہے، بیت اللہ دے اندر جڑا صحیفہ لٹکایا ہے انہوں سیوخ نے کھا لے آئے، صرف رب دا نام باقی ہے، بسم کا اللہم۔ حضرات اے لفظ باقی نے، باقی سیوک نے کھا لے، کیڑے نے کھا لے، تے چچا ابو طالب آندا اے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم جے گل تیری ٹھیک ہے تے پھر بائیکاٹ ختم ہو جائے گا، تیری نبوت دی سب تو بڑی دلیل ہے۔ ہن میں دیکھ کے آنا وا خدا دی قسم گل لمبی ہے، لوکاں نے مکے والے نے دیکھیا جدو صحیفہ بیت اللہ دے اندر انہوں چاک کرن واسطے پڑھیا گیا، دیکھیا گیا اتنے لکھے ہے بسم کا اللہم۔ اے لفظ باقی نے، باقی جتنی ظلم دیاں گلاں بائیکاٹ دیاں گلاں لکھیاں نے انہوں سیوخ نے کھا لے آئے، ادھر اعلان ہو گیا بائیکاٹ ختم ہو گیا۔ نبوت دا 10واں سال ہے، محرم دا مہینہ ہے، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم تے آپ دے یار بائیکاٹ تو باہر آئے۔ اس بائیکاٹ دی اندر اما جی خدیجہ بیمار ہو گئی نے رضی اللہ تعالی عنہا، جدو باہر نکل کے آئی ہیں حضرات محرم دا مہینہ، پھر اگے جناب ربیع الاول سفر ربیع الاول ربیع ثانی جمادی الاول تے جمادی ثانی رجب شوال تے رمضان۔ سنو ذرا غور نال، امام کائنات دی بیوی کوئی 5-4 مہینے ہی زندہ رہی ہے، رمضان المبارک دے اندر انتقال کر گئی۔ حضرت خدیجہ تو پہلے میرے مرشد پاک دا چچا ابو طالب یہ فوت ہو جاندا ہے۔ نبی پاک نے بڑی کوشش کی تھی چاچا کلمہ پڑھ لے، لیکن مقدر دی بات نصیبے دی گل ہے، چاچا کان دی اندر ہولی پڑھ لے۔ شریکہ برادری
آندی ابو طالب جان لگے باپ دادے دا دین نہ چھڈ پوی حضرات گل سنیا جی آقا پریشان ہوئے آسمان والے رب نے فرمایا اے میرے محبوبہ اے میرے بس دی گل جنوں ہدایت دیواں جنوں نہ دیواں اے تے میری مرضی دی گل چچا ابو طالب فوت ہو گیا اے میرے آقا دا بڑا وہ میرے آقا نہ محبتاں کرن والا اس نے سلوک کرن والا درد دکھاں دی اندر آقا دا ساتھ دین والا تے جگاں دے پیر اپنے چچا ابو طالب دی جدائی اندر پریشان نے اجے 2-2.5 مہینے گزرے تے اما جی ختیجہ اے بھی حضرات میرے آقا نو جدائیاں دے کے جا رہی نے 3 بیٹیاں رقیہ ام کلثوم فاطمہ قریب میں زینب رضی اللہ تعالی عنہا اشمیہ دے زینب تے حضرت ام کلثوم فاطمہ قریب میں حضرت رقیہ اپنے خاون حضرت عثمان دے نال رضی اللہ تعالی نے حبشے دی اندر ہجرت کر کے چلی گئی ہے ادھر گئی ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی وفادار بیوی گلاں کردیاں اے سونے محبوبہ ہن زندگی دے بڑے لمحے تواڈے نال گزارے نے اگر کوئی کمیاں کوتاہیاں ہو گئیاں تے اللہ دا واسطہ ہے معاف کر دے خدا دی قسم میرے نبی پاک نال اما جی ختیجہ نے 25 سال گزارے نے بولو کنے سال 25 سال گزارے تے آقا فرماندے نے ایک دن بھی ہے جدا نہیں کہ ختیجہ نے مینوں کدے ناراض کیتا ہوئے میری نافرمانی کیتی ہوئے نی بیبیو اے غم خار بیوی تابعدار ہے آقا فرماندے نے 25 سالاں دی اندر ایک دفعہ بھی ختیجہ نے مینوں کدے ناراض نہیں کیتا او اس لئی اے میرے پاک پیغمبر دی تابعدار بیوی ہے اس لیے آسمان پہ ایک دن جبریل آئے حضرت ختیجہ انج کھانا لے کے برتن اندر کوئی چیز لے کے آقا دی گول آ رہی ہے جبریل آسمان تو آئے سونے آ تواڈی بیوی ہے حضرت ختیجہ رضی اللہ تعالی عنہا تواڈے کول آ رہی ہے سونے اینو میں جبریل دا اور عرشاں والے رحمان دا سلام آکھو خدا دی قسم کون اما جی ختیجہ جنہوں اللہ ذل جلال سلامیاں بھیج رہے میں جنہوں جبریل سلام کہہ رہے میں اے محبوبہ میں جبریل دا بھی سلام آکھو آسمان والے رب دا بھی سلام آکھو نالے میں پیغام دینا اللہ پاک نے ختیجہ لئی جنت اندر ایک محل بنایا ہے جیڑا نہر دے کنارے جیڑا موتیاں نال یاقوت نال جکڑیا ہویا اے دے اندر شور نہیں شرابہ نہیں اے محل اما جی ختیجہ واسطے رضی اللہ تعالی عنہ سنو غور نال آمینہ بلال دی غم خار تابعدار بیوی او ٹائم آ گیا قرآن اندر کل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الى عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون اللہ پاک نے جڑا ٹائم لکھ دیتا ہے ایک لمحہ بھی اگے پیچھے نہیں ہوئے گا اما جی ختیجہ 64 یا 65 سال دی عمر اندر انتقال کر گئی ہیں انا للہ و انا الیہ راجعون سنتے نال ام کلثوم حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہم اجمعین گل سنیا گے اے نبی پاک دی بیٹیاں رضی اللہ تعالی عنہا سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اور ام کلثوم ماں دے قریبی میں ادھر گئی ہے زینب دی شادی ابو لاش نال ہو گئی ہے حضرت رقیہ عثمان نال ہجرت کر کے حبشے چلی گئی بیٹیاں روندیاں نے نمانیاں رو رہی نے اجے چھوٹی عمر معصوم جی کلی ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا میرے آقا بھی بڑے پریشان تے اللہ ذل جلال
سال دیاں مرضیاں ہن اینوں کون روک سکدا ہے؟ 64 سال دی عمر ہے، 25 سال 25 بہاراں آقا دے نال گزاریاں نے۔ اما جی ختیجہ دار مفارقت دے کے چلی گئی، جدائیاں دے کے چلی گئی، اور ایک میرے پاک پیغمبروں چچا ابو طالب دی جدائی دا صدمہ، ایک سیدہ ختیجہ دی جدائی دا صدمہ آقا روحی جاندے نے۔ اجے جنازے دا آرڈر آسمان تو اتریا کوئی نہیں، اجے جنازہ پرندہ آسمان تو میرے آقا تے کوئی آرڈر نہیں آیا جنازہ کیویں پڑھنا ہے۔ اے تے مدینے اندر معراج تو بعد سنو دھیان نال نماز با جماعت پڑھنا، 5 وقت نماز پڑھنا، نماز جنازہ اے تے معراج تو بعد دیاں گلاں نے۔ او معراج تو پہلے میرے آقا 2 نمازاں پڑھیا کر دے، ایک صبح 2 رکعتاں شام نو، اے دن دی اندر 2 نمازاں، ایک صبح 2 رکعتاں پڑھ دے، شام نو بھی 2 پڑھ دے، لیکن نماز جنازے دا اجے طریقہ آسمان تو نہیں آیا۔ روایات اندر ہوندا ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی وفادار بیوی اما جی ختیجہ دی قبر جنت المعلا اے مکے دے اندر قبرستان دے اندر قبر بنائی گئی۔ میرے آقا نے دعائے مغفرت کی تھی، اپنی بیوی نے دعا کی تھی۔ آقا روحی جاندے نے اللہ میری ختیجہ اج دے دن تک میں دے تو راضی ہاں، عرشاں والے ربا آخری دم تک جدو ختیجہ فوت ہوئی ہے اللہ میں محمد دے تے راضی ساں، اللہ تو ہی راضی ہو جا، اللہ معاف کر دے معاف کر دے۔ روایات اندر ہوندا ہے میرے آقا قبر دے اندر اترے نے، لحد والی کچی قبر ہے، مرشد پاک قبر اندر اترے، قبر دی لحد والی مٹی نو صاف کیتا، آقا روئی جاندے نے، آقا روئی جاندے نے۔ آقا لحد اندر قبر اندر اتر کے سیدہ ختیجہ واسطے دعا کی تھی، اے عرشاں والے ربا میں تیرا نبی محمد دعا کرنا اللہ اے قبر میری ختیجہ دی قبر اللہ اس قبر نو جنت دا باغ بنا دے، اس قبر نو جنت دا باغیچہ بنا دے۔ میرے آقا نے خود اما دی ختیجہ ام المومنین میرے پاک پیغمبر دی پہلی بیوی ہے رضی اللہ تعالی عنہ، اپنے ہاتھاں نال لحد والی قبر اندر میت نو اتاریا، آقا روئی جاندے نے دعاواں کری جاندے نے۔ اور اے صدمہ جڑی ختیجہ اج میرے پیغمبر نو جدائیاں دے گئی، خدا دی قسم جب تک میرے آقا زندہ رہے ہمیشہ ختیجہ نو یاد کردے رہے۔ اور سنو دھیان نال رات میں بات نو اگے توڑ نہ جانا، اما جی ختیجہ فوت ہو گئی ہیں، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی غمخوار بیوی فوت ہو گئی۔ نہیں موت کسے نو چھوڑ دیجئے، جڈا مرضی کوئی بننے گا موت نہیں چھوڑ دی، اور نہیں موت کسے نو چھوڑ دیجئے، چن چن کے کلیاں توڑ دیجئے، مکھ پیاریاں ولو موڑ دیجئے، پڑھو لا الہ الا اللہ۔ ایتھے آندا مولوی جی اے جگ مٹھا اگلا کہہ بٹھا، جدوں آئے گی دیکھی جائے گی، جدوں مران گے پھر دیکھیا جائے گا، شراباں آمے جوا آمے، بے حیائی بے غیرتی دے پار ادا کری جاندا ہے، آندا جدوں مران گے دیکھیا جائے گا۔ اے نوجوان رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھا جدوں آ گئی پھر مولت نہیں ملنی، جدوں آ گئی پھر طاقتاں کم نہیں ہوندیاں، جدوں موت آ گئی دولتاں کم نہیں ہوندیاں، جدوں موت نے پنجے کر دیتے خدا دی قسم پھر سیاسی تعلق کم نہیں جے ہوندا، پھر ماپے کم نہیں ہوندے، پھر ویر کم نہیں ہوندے۔ جدوں موت دا ٹائم آ گیا تو آنا دیکھیا جائے گا دیکھیا جائے گا،
خدا دی قسم پھر توبہ دی مہلت بھی نہیں ملنی. نوجوان باپ دی پگ دا خیال کر, ماں دے دوپٹے دا خیال کر. اللہ پاک دی نا فرمانیاں دے اندر دن رات گزارن والے کوئی 4 دن اللہ دی رسالی گزار لے, آنا دیکھیا جائے گا, دیکھیا جائے گا. اور خدا دی قسم جوان مینو بول کے دس کی دیکھنا چاہنا ہے, کی دیکھنا چاہنا ہے. کیا تم دیکھے نہیں خدا دی قسم کوئی ڈب کے مرے گا, کوئی گڈی دے تھلے آ کے مرے گا, کسی نو خدا دی قسم ڈاکواں نے مار دینا ہے, کسی نو جانوراں نے مار دینا ہے. مرنا تے ہے ہی ہے. اللہ ذوالجلال دی قسم روزانہ ہی لوگ مرتے ہیں. کوئی حادثات دے اندر کوئی ستا پیا اٹھتا ہی نہیں, کسی نو اٹیک ہو رہا ہے. مرنا تے ہے ہی ہے. تو نہ دیکھا جائے گا. اور بدبختا کی دیکھنا چاہنا ہے خدا دی قسم او سین دیکھنا چاہنا ہے. تیرا منہ اڈیا ہونا ہے, اکھاں کھلیاں ہون گیاں, تیرے رشتے دار تیرا منہ بھی آپ بند کرن گے, اکھاں بھی آپ بند کر. خدا دی قسم تیرے جسم نو بھی اینا ٹانپنائی, غسل بھی اینا دینائی. وانا دیکھیا جائے گا, کی دیکھیا جائے گا. اینا تیرے کپڑے چیر پھاڑ کے کینچیاں نال کٹ کے خدا دی قسم اتارنے نہیں, کٹ کے چیر پھاڑ کے کپڑے اتار دینے میں اینا پھر تینوں غسل دینا ہے. وانا دیکھیا جائے گا, کی دیکھنا ہے, دیکھنا جاننا ہے. قبر دی اندر منکر نکیر آ کے سوال پوچھن گے ڈراؤنیاں شکلاں دی اندر. اے نافرمان نافرمان لی منکر نکیر دا انداز ہوئے گا. اے جڑے دند نے بیل تے ٹکیاں دے سنگاں دی طرح بڑے بڑے, خدا دی قسم تو نہ دیکھیا جائے گا. کی ویکھنا جاننا ہے, اے بڑے بڑے بال, نیلیاں اکھاں, ڈراؤنیاں شکلاں, جویں بجلی آسمانی بجلی کڑاکے مار دیے انج آوازاں دیے آ کے پوچھن گے مر ربو کا, تیرا رب کون ہے, تیرا نبی کی ہے. کہیں گا لا ادری, لا ادری, ہائے افسوس مینوں تے پتہ ہی نہیں میرا رب کون ہے. تو نہ دیکھیا جائے گا جدو قبر نے 70 قدم سجیوں کھبیوں ہاتھ کے سٹ مارنی ہے. کھبیاں پسلیاں سجیاں کھبے پاسے, کھبیاں پسلیاں سجے پاسے. کی دیکھنا چاہنا ہے خدا دی قسم جدو قبر اندر ناکام ہو جائے گا, قبر دی اندر جہنم دا دروازہ کھول دیتا جائے گا. تو نہ دیکھیا جائے گا. کی دیکھنا چاہنا ہے اللہ ذوالجلال دی قسم او پل سرات جڑا اللہ پاک نے جہنم تے پل پایا ہے او تو سلپ ہو کے جہنم دا بالن بن جائے گا. کی دیکھنا چاہنا ہے آندا دیکھیا جائے گا. نمازاں نہیں پڑھدا دیکھیا جائے گا. ادھر اذان ہو رہی ہے ستا پیا ہے بلکہ اپنے دروازے نو بند کرتا ہے. آندا کمرے دے اندر اذان دی آواز نہ آئے, موسیقی نہیں بند کرتا, کیبل تے ٹیپ بند نہیں کرتا, گانے سنی جاندا ہے, فلماں ڈرامے ویکھی جاندا ہے. آندا دروازہ بند کرو, اے جمعے نماز اذان دی آواز اندر نہ آئے. اور خدا دی قسم نے دیکھی جائے گی. اے بدبختو یوم حساب میدان محشر نفسو نفسی دا عالم ہوئے گا. زمین تانبے دی, سورج شوانے سے تے, سورج گرمی بکھیریا. حساب و کتاب تو بعد اللہ پاک تیرا نامہ اے امال نامہ امال کھبے ہاتھ اندر پکڑا کے تینوں جہنم دی طرف توڑ دین. کی دیکھنا چاہنا چلا میں تینوں دکھاواں. خدا دی قسم ہونے چل جمعے تو بعد تر پے, مغرب نو تر پے, رات نو تر پے, صبح تر پے. اے نوجوانا جدو تیرا دل کرے میرے نال تر پے, میں تینوں قبرستان لے کے جانا چاہنا ہے. اوتھے قبراں دیاں ڈھیریاں دیکھ لے, آنا دیکھی جائے گی. چل قبراں نو جا کے دیکھ انہاں دے نیچے کون وسدے نے. خدا دی قسم جنہاں دے معصوم کیڑیاں نے کھا لے, ہڈیاں
بوسیدہ ہو گئی ہیں، ہڈیاں مٹی بن گئی ہیں، نام و نشان ختم ہو گئے. تو آنا دیکھا جائے گا. شیخ پوری رحمت اللہ علیہ نے بڑی پیاری گل کی ہے. قبران دے تیر اچیرے نے دس تھلے بس دے کیڑے نے، کچھ تیرے نے کچھ میرے نے، اے دو جگ دا بشیرا ہے میرے بھی مسافر سو ذرا، اس جگ وچ اکو ہی پھیرا ہے. اوے تو کلے ہو گئے جوڑے کئیاں ماپے نے مک موڑے نی، کئیاں ہتی پتر توڑے نی، اجڑ آندا ویڑا ہے میرے ویر مسافر سوچ ذرا، اس جگ وچ کو پھیرا ہے. اور بچے روندے اپنی ماواں دیاں ٹھنڈیاں چھاواں نہیں رہنا محل میناراں نے میرے ویر مسافر سوچ ذرا، اس جگ وچ اکو پھیرا ہے. میں دس رہا ہوں اما جی ختیجہ فوت ہو گئی ہیں رضی اللہ تعالیٰ عنہ. آقا پریشان نے اس سال عام الحزن غم دا سال کیا جاندہ ہے. ایک چچا دی جدائی دا صدمہ، ایک بیوی ختیجہ دی جدائی دا صدمہ. او میاں او گھر جتنا بھی خوبصورت ہوئے خدا بھی قسم اے اندر ٹیلاں لگیاں نے، اے کوٹھی تے بنگلہ ہے، او گھراں دا نظام عورتاں نال چلدا ہے. اگر گھر دے اندر عورت کوئی نہیں تے گھر دا نظام نہیں جو چلدا. میرے مرشد پاک بڑے پریشان نے. حضرات گل سنیا جے، آقا بہ جایا کر دے نیویں پا کے بہ جایا کر دے. کافی دیر بعد نظراں اٹھان دے فرماندے واہ ختیجہ ختیجہ سی رضی اللہ تعالیٰ عنہ، واہ ختیجہ ختیجہ سی. سمندری دیو باسی ہو بیٹیاں نکیاں نے، بڑیاں بیٹیاں دی شادی ہو گئی ہے، نکیاں بیٹیاں نے کردہ نظام کی چلانا. خدا دی قسم ذرا چیک کریا کرو، دیکھیا کرو معاشرے اندر اور جن دی وفادار بیوی، جن دی تابعدار تے غمخوار بیوی دنیا تو چلی جائے، خدا دی قسم گھر برباد ہو جاندا ہے. گھراں دے نظام برباد. مینوں آندا ہے کاری صاحب بیوی فوت ہو گئی ہے، میں جو کماندا اون دے ہاتھ اندر لیا کے دیندا، بیٹیاں دے کپڑے پتراں دے لباس، انہاں دیاں شادیاں دے معاملات ہوندے سننے. اجے 4 بیٹیاں دی شادی کرنی ہے، 2 پتراں دی کرنی ہے. او حضرت جی خدا دی قسم میری بیوی فوت ہو گئی، گھر دا نظام نہیں چلدا، مینوں تے پتہ ہی نہیں سبزی کیویں لینی ہے، گھر دا نظام کیویں چلانا ہے. آندا میری بیوی او غم خار سی، او بڑی خدمت کریا کردی، او تابع دار سی، او بڑیاں محبتاں کریا کردی، گھر دا نظام چلدا. او میاں اللہ پاک نے فرما دیتا، رب ذوالجلال دی قسم اللہ ذوالجلال نے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان کر دیو میں آدم نو پیدا کیتا، آدم دی کھبی پسلی چوں اندے واسطے اندی بیوی راحت سکون واسطے پیدا کیتی ہے. بیوی نال سکون ملدا ہے، اے بیوی گھر دے اندر سکون واسطے ہوندی، پریشانیاں دا علاج، دکھاں دا علاج. تے میرے پاک پیغمبر دی بیوی میرے اما جی ختیجہ جڑی ام المومنین جڑی اتنا مقام پان والی، آقا فرماندے نے 4 عورتاں اللہ پاک نے بڑا مقام دیتا ہے. ایک مریم بنت عمران، ایک آسیہ زوجہ فرعون، ایک فرعون دی بیوی سیدہ آسیہ رضی اللہ تعالیٰ عنہ، ایک بی بی مریم ہے. آقا فرماندے نے ایک میری بیوی حضرت ختیجہ رضی اللہ تعالیٰ عنہ، ایک فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم. 4 عورتیں
عورتوں اللہ پاک نے انہاں چواں بیبیاں نو اللہ پاک نے اسلام اندر ساری عورتوں نالوں بہتا مقام دیتا ہے، بہتی شان دیتی ہے۔ آقا بے جیا کر دے روئی جاندے خدیجہ نو یاد کری جاندے، اور خدا دی قسم جب تک میرے مرشد پاک زندہ رہے گھر دے اندر کوئی سالن پکدا گوشت پکدا آقا فرماندے دیگر بیویاں نو اے سالن ذرا ختیجہ دی سہیلیاں نو دے کے آؤ، میری ختیجہ دی سہیلیاں نو سالن دے کے آؤ۔ ایک دن میرے مرشد پاک مدینے دی گل میں سنیا جے دھیان نال آقا کرے لیٹے نے کمرے دے اندر باہر امی جی ختیجہ دی بہن حالاں آئی حضرت عائشہ نال گل بات کر رہی ہے تے جگاں دے پیر دے کنا دے اندر اما جی ختیجہ دی بہن حالاں ایندی آواز پہنچی نا آقا تڑپ کے اٹھے فرماندے نے ختیجہ اے ختیجہ میرے پاس پیغمبر آوازاں مارن لگ پے۔ امی عائشہ دوڑ کے آئی فرمایا سونے گل کی ہے؟ فرمایا عائشہ انج لگدا جویں میری ختیجہ آ گئی انج لگدا جویں میری ختیجہ آ گئی ہے تے امی عائشہ دی محبوبہ اے ختیجہ دی بہن حالاں اے او ختیجہ تے مدتاں گزر گئی کئی سال ہو گئے فوت ہو گئی ہے اجے بھی ختیجہ ختیجہ ہی کری جاندے ہو۔ میرے آقا رون لگ پے امی عائشہ دی وڈیری عمر دی بی بی بڑی جی مائی اجے بھی ختیجہ ختیجہ ہن تے بڑیاں اعلی تو اعلی بیویاں مل گئی ہن تے بھول جاؤ۔ آقا فرماندے نے نا عائشہ واہ ختیجہ ختیجہ ہی سی واہ ختیجہ ختیجہ ہی سی نی عائشہ سن لے جدوں مکے والیاں نے مینوں چٹلایا اللہ ذل جلال دی قسم میری ختیجہ نے میری تصدیق کی تھی۔ مکے والے مار دے سن ختیجہ حوصلے دیندی سی مکے والے مینوں پتھر مار دے ختیجہ زخماں تے پائے رکھ دی ختیجہ دے بطن وچوں اللہ پاک نے مینوں 4 بیٹیاں تے 2 بیٹے دتے اولاد دا منہ ویکھنا نصیب فرمایا واہ ختیجہ ختیجہ ہی سی۔ اور سمندری والے گل مک چلی ہے خدا دی قسم انج پاؤ پیغمبر انہوں یاد کردے نے اما جی ختیجہ نو پوری زندگی اور سنو بندہ انج انہوں یاد کریا کردا ہے جڑا ہر ویلے دل وچ وسدا ہوئے۔ اما جی ختیجہ میرے پاؤ پیغمبر دے دل دے اندر وسن والی ہمیشہ نبی پاک ختیجہ ختیجہ ہی کردے رہندے۔ آقا فرماندے نے شیب ابی طالب دی کاٹی اندر انہیں بڑیاں تکلیفاں برداشت کیتیاں بڑیاں مصیبتاں برداشت کیتیاں۔ حضرات گل مک چلی ہے میں دسنا چاہنا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی وفادار بیوی نو پوری زندگی یاد کر کے روندے رہے اور جنہ جیاں نال 4 دن چنگے گزرے ہن یاداں تے ہوندیاں یاداں اور خدا دی قسم جنہ نال 4 دن چنگے گزر جان یاداں آیا کر دیاں۔ ایک دن آقا سیدہ ختیجہ فوت ہوئی چند دنوں بعد اس سال نو عام الحسن غم دا سال کیا جاندا یعنی دکھاں والا سال یکے بعد دیگرے کئی پریشانیاں آئیاں۔ امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن سیدہ ختیجہ دی وفات تو بعد باہر نکلے دعوت دین واسطے ایک بے ایمان نے الرحیق المختوم میں آجی میں پڑھ رہے سے ایک نے مٹی چکی کہ میرے آقا دے سر دی اندر چھٹی زلفان داری مٹی نال بھر گئے۔ آقا انجی واپس آئے پیغمبر دیاں بیٹیاں خدا دی قسم نالے آقا دی داڑھی صاف کر رہی ہیں تے نالے زلفان صاف کر رہی ہیں نالے روئی جاندی ہیں۔ خدا دی قسم ایتھے بھی پیغمبر آندے نے واہ ختیجہ ختیجہ ہی سی بیٹیاں رو کے آندی نے واہ ابو جی اے تسی تبلیغ کردے ہو اے جان دے دشمن بڑے نے قصور کی فرمایا لا الہ الا اللہ خدا دی قسم ہے قصور ہے۔ ختیجہ نے ساتھ دیتا پوری زندگی میرے آقا علیہ السلام ختیجہ تو بعد زیادہ پریشان ہوئے۔ آقا فرماندے نے چچا حوصلے دین والا کوئی نہیں دوسری غمخوار بیوی چلی گئی تے بیٹیاں ماں بھی جدائی اندر رو پئیاں۔ یقین
یقیناً ماں دی محبت عجیب ہوتی ہے. جدو سیدہ رقیہ حبشے تو واپس آئی جن ماں دا آخری دیدار بھی نہیں کیتا, پتہ لگا کہ سیدہ خدیجہ فوت ہو گئی ہے. خدا دی قسم تائی مار کے رو پئی. اگر یہ بات عرض کرا تو بات دور نکل جائے گی. اور ماں بھی اللہ یقیناً اولاد ماں جدو فوت ہوئے صدمہ ہوندا ہے. پیارے آقا نو اپنی غمخوار بیوی دا صدمہ, حضرت زینب رقیہ ام کلثوم فاطمہ نو اپنی ماں دا صدمہ, سیدہ خدیجہ رضی اللہ رضی جنہاں دیا زندہ نے اللہ کرے اسی ماواں دی خدمت کرنے والے بن جائیے, آمین کو. تو پاندا نہیں ڈر مینوں چھاواں میرے کول لوکو میری آندیاں دعاواں میرے کول نے لوکو میری ماں دیاں دعاواں میرے کول نے. جنت والیاں ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا, دین نہیں دے سکدا کوئی ماواں دا. جنت والیاں ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا, دین نہیں دے سکدا کوئی ماواں دا. ماں کملی دے نین ادوں تک سوندے نہیں, ماں کملی دے نین ادوں تک سوندے نہیں, پت گھراں نو جد تک آوندے نہیں. بوئے بہ کے کلمہ پڑھ دیاں راواں دا, بوئے بہ کے کلمہ پڑھ دیاں راواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا. کاواں اڈ کاواں ماواں نے ٹھنڈیاں چھاواں, کاواں اڈ کاواں ماواں نے ٹھنڈیاں چھاواں. کالے بدل کالے ماں اپنی دے لاڈ نرالے, کالے بدل کالے ماں اپنی دے لاڈ نرالے. ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لبدیاں نہیں, پر جان اعتبار تے ماواں لبدیاں نہیں. ایک باری چلی جان مڑ کے آؤں پھر بول. خدا دی قسم ماواں والی نعمت اللہ پاک نے بڑی عظیم بنائی ہے. ایک میم محمد والی صلی اللہ علیہ وسلم, ایک میم ماں والی. محمد والی میم اندر امت دا درد, ماں والی میم اندر اولاد دا درد. ایک باری ماں چلی جائے مڑ کے آؤندی جے زندہ نے اللہ قدر دی توفیق عطا فرمائے. ایڈیاں گوڑیاں چھاواں جگ تے لبدیاں نہیں, پر جان ایک بار تے ماواں لبدیاں نہیں, پر جان ایک بار تے ماواں لبدیاں نہیں. پت پاویں لک جہانوں مندے نے, او پتر بھاوے لک جہانوں مندے نے, پر ماواں آکھن سارے جگ تو چندے نے. اور کسے تو انج وفاواں لبدیاں نہیں, پر جان ایک بار تے ماواں لبدیاں نہیں, پر جان ایک بار تے ماواں لبدیاں نہیں. مندا منہ وچوں بول جو نکلے ٹوک دیاں, مندا منہ وچوں بول جو نکلے ٹوک دیاں. چنگی مندی تھا تو ماواں روک دیاں,
چنگا مندا مندا منہ وچوں بول جو نکلے روک دیاں چنگی منگی تھاں تو ماواں روک دیاں مفت چ ایڈیاں نیک سلاواں لب دیاں نہیں پر جان ایک بار تے ماواں لب دیاں نہیں پر جان ایک بار تے ماواں لب دیاں نہیں ایڈیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں پر جان ایک بار تے ماواں لب دیاں نہیں ماں دے وانگو کنے درد ونڈاونا اے ماں دے وانگو کنے درد ونڈاونا ایویں بوا کٹ کے کنے آنا ایویں رولا پانا کاواں ایویں رولا پانا کاواں لب دیاں نہیں پر جان ایک وار تے ماواں لب دیاں نہیں پر جان ایک وار تے ماواں لب دیاں نہیں کم ایک دوستا آکھاں تینوں کر جاویں کم ایک دوستا آکھاں تینوں کر جاویں ماں دے مرن تو پہلا مر جاویں کم ایک دوستا آکھاں تینوں کر جاویں ماں دے مرن تو پہلا مر جاویں نیتے جگ اتے پھر مرن نو تھاواں لب دیاں نہیں تے جگ اتے مرن نو تھاواں پھر لب دیاں نہیں پر جان ایک بار تے ماواں لب دیاں نہیں پر جان ایک بار تے ماواں لب دیاں نہیں ماں دا اس عتیق ماں دا عتیق انت بچھوڑا سینا اے ماں دا خالد انت بچھوڑا سینا پھر آپے ڈگنا آپے اٹھنا بہنا اے ماں دا لوکو انت بچھوڑا سینا پھر آپے ڈگنا آپے اٹھنا پینا میرا پت بسم اللہ میرا پت بسم اللہ اے پت بسم اللہ دیا صداواں پھر لب دیا نہیں پر جان ایک وار تے ماواں لب دیا نہیں میرا پت بسم اللہ میرا پت بسم اللہ دیا پھر صداواں لب دیا نہیں پر جان ایک وار تے ماواں لب دیا نہیں انیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیا نہیں پر جان ایک وار تے ماواں لب دیا نہیں تو یار زندہ شہد باقی اللہ عمل دی توفیق عطا فرمائے آمین واہ بنا دے اس قبر نو جنت دا باغیچہ بنا دے میرے آقا نے خود اما دی خدیجہ ام المومنین میرے پاک پیغمبر دی پہلی بیوی ہے رضی اللہ تعالی عنہ اپنے ہاتھاں نال لحد والی قبر اندر میت نو اتاریا آقا روئی جاندے نے دعاواں کری جاندے نے اور اے صدمہ جڑی خدیجہ اج میرے پیغمبر نو جدائیاں دے گئی خدا دی قسم جب
تک میرے آقا زندہ رہے ہمیشہ ختیجہ نو یاد کرتے رہے. سنو دھیان نال رات میں بات نو اگے توڑنا جانا. اما جی ختیجہ فوت ہو گئی ہیں. جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی غم خار بیوی فوت ہو گئی. نہیں موت کسے نو چھوڑ دیجئے جڈا مرضی کوئی بنے گا موت نہیں چھوڑ دی. اور نہیں موت کسے نو چھوڑ دیجئے چن چن کے کلیاں توڑ دیجئے مکھ پیاریاں ولوں موڑ دیجئے. پڑھو لا الہ الا اللہ. ایتھے آندا مولوی جی اے جگ مٹھا اگلا کہیں بٹھا جدوں آئے گی دیکھی جائے گی جدوں مراں گے پھر ویکھیا جائے گا. شراباں عام میں جوا عام میں بے حیائی